बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह संगे मलगुरु उम्मीद लरमता स्टोल बखई इंशाल्लाह ताला पदी वीडियो के बनन मुंगा यो वेबसाइट क्रिएट कऊ आसान तरीके सरा और डेर पर कम टाइम की चाहो बगैर द कोडिंग न जोड़ेगी सही शो करना यो वेबसाइट को आगे चुमगे पर कोडिंग माने क्रिएट कऊ आगे फ्रंट एंड डिजाइन को एचटीएमएल सीएसएस वगैरह लैंग्वेज की बैक एंड चीजें पीएचपी लैंग्वेज या पाइथन वगैरह बने डिजाइन को नु पकोडिंग वाजे कम वेबसाइट में क्रिएट को ना कोई इंतहाई डेर टेम अखली सही था कना टेम इंतहाई से वाखली वो इंशाल्लाह तला मुंगो पदी वीडियो की दिस वेबसाइट क्रिएट को चाहूंगा पल्ला का सर्वर यानी प गूगल बाने बागा लायो चली गई सही शो कना प्री डोमेन बैदा सही शो तक डेर ज्यात प्लेटफॉर्म्स डेटा फील दले छले का वर्डप्रेस डेर मख के रे पॉपुलर दे सही शो वीब लिबे के हम पॉपुलर दे वेक्स दे ब्लॉगर दे औदगशान जुमला वगैरह डेर ज्यात प्लेटफॉर्म दे सही था कना नमुंग इंशाल्लाह पदी वीडियो की वेबसाइट ऑनलाइन क्रिएट कऊ सही शो जोड़ा होबा कि हर योग पल वेबसाइट आसु जोड़ा वाले शेख पल पोर्टफोलियो द फार अपल ब्लॉग द पारा और कता सुरुस तदी तो रुपए पेमेंट वकई हॉस्टिंग वाला वकई मतलब .com डोमेन वाला वाखले तो तासु बिया ददीन रुपए हम गटले शे पागे बने द गूगल एडसेंस अकाउंट एड्स हम चला वाले शे इंटरनेट भी सही शो इंटरनेट इंटरनेट पलक तेज वाड़ी पवेबली मानी जोड़ो नो इंटरनेट पवाड़ी और द्रेम चिकम दे का नो गूगल क्रोम सही शो नो टूल नमक के बतासु गूगल क्रोम पल ओपन कई गूगल क्रोम चिकल ओपन कई नजल तो बतासु वीबली डॉट कॉम और कई सही शो कहना वीबली डॉट कॉम द वेबसाइट है दल तो कखपल नहीं रागल पूरा वीबली डॉट कॉम बोले कई सही शो नीत अलग सवर कवई कल दाओ ओपन शी सही शो दल तम वीबली डॉट कॉम बोले को दल तो ऑप्शन राजी यो लॉग इन राजी और यो साइन अप राजी करता तो ऑलरेडी अकाउंट पर वीबली की जोड़ शा है वीबली की में अकाउंट भी सही था नोता सुबह लॉग इन हुआ है और सिर्फ क्रिएट पके अकाउंट मतलब लॉग इन बस है पल डेवी बोर्ड था डे वीबली और कता से अकाउंट नहीं जोड़ कर वेब साइन अप पाने के लिए कहीं साइन अप मतलब जे उन नए अकाउंट क्रिएट को और दस्ता सच लाजिमी यो जी मेल अकाउंट भी लगा रहे माँ जी मेल क्रिएट करे मोहम्मद अफसाम पर नुमानी रहे सही शो मोहम्मद अफसाम नुब आग जी मेल छिदे ना बता सो दलते पका रहे गुंजा बटूल नमक की लदी साइन अप पाने क्लिक कमा पर साइन अप पाने जे क्लिक कम तास भाई ओ पाम राशि नु तास बसी चलो के आग पाम बा डक कई फील बे कई सही शो पाए की नेम वाली यूजर नेम ईमेल वाली पासवर्ड वाली सही शो नु दबा इदेन ओपन छी नु आग पाम बता सु डक कई फील बे कई नु तास सरकारी पाम छी रे रागे सही शो दा पाम क्रिएट शो सासु मतलब रागे सही शो बचे साइन अप बटन माने क्लिक को दलते बटूल नमक के तासु पल नुम बोले कई फर्स्ट नेम सरे दबरल तौर कम नमक फर्स्ट नुम मोहम्मद दे लास्ट नेम सरे आप सामी जाल सही शो नाम और को बस बदल तक पल ईमेल वाले गई ईमेल सरे मतलब तासु पर प्ले स्टोर कम आईडी छी पर मोबाइल के कम आईडी अक बदल तौर गई सही शो आगे तब यो ईमेल यो कोड जी अगर कोड बता सके वही दलता वर्क वही दलते बदल पल ईमेल वाले कम मेल में बोले को अदल तब सवर कम पासवर्ड बखपल वर कम सही शो करना पाकिस्तान पाकिस्तान बस अलर्ट कई सही शो पाकिस्तान बस अलर्ट कई चल तब एग्री वीबली टर्म कंडीशन प्राइवेसी पॉलिसी चिरा आप दाहर से चिकले तासु पील कई कना नुम और कई मेल वर कई पासवर्डो आउ लोकेल सर पाकिस्तान में और को एग्री आउ वीबली दगतमी एग्री को सही शुन्दा पर कंटिन्यू कई कले जी कंटिन्यू शी नु दस्तासु अकाउंट पर सही क्रिएट शी नु कले जी तासु अलते अकाउंट क्रिएट कई कना नु अकाउंट क्रिएट को उन बाद बता देता उस तरह शिरा लॉगिन सही शो के अकाउंट नहीं नु साइन अप के अकाउंट क्रिएट दलत बदा दे राशि सही शो दलत पल अकाउंट जवर कम सही शो पल ईमेल पर जवर कम अब नेक्स्ट कम
د نیکسټ کول نه بعد پاسورډ لا غواړي صحیح شو نو دلته به د خپل پاسورډ ورکم ہاں جی کل پاسورڈ تاسو ورکو اکاؤنٹ کریٹ شو پاسورڈ ہم ورکو نو وس پچیرے دا زی راشی صحیح شو دا ڈیش بورڈ برا شی تاسو تا نو دل تا بسی چل کو مونگا دل تا بس پل ویب سائٹ کریٹ کو صحیح شو نو دا ایڈٹ سائٹ تا کچل تا آلریڈی بکی ویب سائٹ جوڑے کری پا دی کنو آقا با ایڈٹ سائٹ وہای صحیح شو آلریڈی کئی و دل تا کتاسو نو اکاؤنٹ کریٹ کنو با ایڈٹ سائٹ دل تا ناراضی دل تا با پیج ویو دے صحیح شو سمر خلق پیج وگوری آگی کاؤنٹنگ بکی گی دلتا چیرے نو دا یونیک ویزٹس تھی صحیح شو اور پیج ویوز پر ویزٹس مطلب ایو پیج بانے سمرا ویوز صحیح شو اور دلتا چیرے دلتا دا سی انو چی کم دی کنا آئیٹم آرڈر فولفیلمنٹ دا ٹول سیٹنگ دے را دی ویب لکھ پل اب آخر ایک لاس کے ڈسکس کو صحیح شو دلتا محمد افسم اکاؤنٹ لگے دلے دے صحیح شو نو اس پر دن نوی ویب سائٹ جوڑوں نو تاس تداخ کاری دانا خوا نو دا بہو ہے صحیح شو اور دلتا برا شای ایڈ سائٹ بہو ہے دا ایڈ سائٹ ہی نہیں کنا نو تاسو با نوے ویب سائٹ دا دیدے گنا کریئٹ کوئی واس پسی چلو کو وٹ کائن اپ ویب سائٹ وڈ یو لائک ٹو کریئٹ کم قسم ویب سائٹ آز جوڑو ہے دا ہوئی صحیح شو نو دلتا یو آئی جس نیڈ ویب سائٹ ہو آئی نیڈ ا ویب سائٹ ان آن لائن سٹور صحیح شو نو دا با نوہ ہے دا سو پرسنل بھی صحیح شو کو زان لے پرسنل ویب سائٹ جوڑو صحیح شو دا خود سٹور دا پارن تاس با آئی جس نیڈ ویب سائٹ بانے کلک کئی پجے کلک کئی نو دا دے برا شیر ٹول نو مخ کے دلتا تاسو ویب سائٹ کم قسم کریٹ کوئی مطلب بزنس والا پارٹ پولیو والا پرسنل پارٹ پولیو آگئی چھ خپل ڈیولپر ہے جابو ناخ لے کن آن لائن جابو ناخ لے رچانا او آگا دکھ خپل پروپائل وات لے گئے زمان دیسا قسم پروپائل لے ناگا پرسنل زان لے ویب سائٹ کریٹ کے صحیح شو مینو لے او ایونٹ چھ کم دے ایونٹ خدا اس پیجا نہیں تم رواقیت کی گر آگی بہت مطابق ہو بلاگو یا بلاگ ویب سائٹ اخلا پہ بھی کمنٹ کئی بائی کو بلاگ پوسٹنگ کوئی کمنگ سون دا خورا روانے ادر چیرے پدی کے ہم نور ڈیر صحیح شو نو دا تاسو یو ٹیمپلیٹ سلیکٹ کو یو تیم سلیکٹ کو صحیح شو دلتا تاسو خپل تیم سلیکٹ کئی نو ٹول نوخ کے پارٹ پولیو وا ہم صحیح شو پارٹ پولیو بنے زا کلک کا معلومات ور پارٹ پولیو مطابق کو اکارڈنگ ٹو پارٹ پولیو سمرا تیم چیری اغا ما تا لان دی راشی صحیح شو بیرو ما تا راشی نو پدی کے با دا نیٹ غواڑی صحیح شو نو دا با نیٹ غواڑی نو دیتا بلا گویٹ کا ہوئی صحیح شو دا بٹی ایم اخلی نو پارٹ پولیو ما سلیٹ کو صحیح شو او دا تیم سرا ترالا صحیح شو اس پا دی کی تاسو یو زان لر پارٹ پولیو ویب سائٹ تا پارا کریئٹ کے لگا زا دا یو بک زوالم صحیح شو آئی ایم سار ایم سمیت کریٹ وی ڈائریکٹر صحیح شو دا دلتا وہ پیج تیسی رازی دلتا بل لوگو او نیم وی او دلتا بخپل مطابق ورکی ارسا صحیح شو دا بزو سلیٹ کم کل دیا تاسو کلک کئی نو سٹارٹ ایڈیٹنگ بہو ہے صحیح شو سٹارٹ ایڈیٹنگ تاسو سٹارٹ ایڈیٹنگ کلک کو نو بیا بدا زی راشی صحیح شو دار تاسو دا ویبلی مین ڈیش بورڈ دے ٹھیک تا دل تو بیلڈنگ کو صحیح شو بیلڈ مطلب دا ویب سائٹ پل بیلڈ کو دل تو پیج ایسا تکی وارا چولتی چکم ہوم کانٹیکٹ اباؤٹ پیج را دی دلتا با تیم سلیٹ کو صحیح شو تیم آلرڈی مونگا شاہ تا سلیٹ کو خو کچر تا آغا تیم ہم خوخ نئی بل ورار چو اینو دا با کلک کئی دا تیم او نیو تیم با ورار چو ایپس کی بس انگا کاری بکی ایپس کی او سافٹ ویر زی مطلب تھرڈ پارٹی ایپس بتا را والے سیٹنگ ہو رہ دی ویب لکھ پل سیٹنگ دے اینا پوٹر چینج کی گی ہیڈر سنگی وغیرہ ہیلپ کی ردی مطابق صحیح کرنے تاسو ہیلپ رہا آغستے شاید دا چی دے با دی کے چی دے نو پل ویب سائٹ پر موبائل بانے سنگخ کاری پر کمپیوٹر پر سنگخ کاری صحیح شو پر ٹیبلیٹ پر سنگخ کاری پر کیا گئی پبلش مطلب دار چھے پل ویب سائٹ پر گوگل باندے راوالے پر گوگل لائیو سرور باندی شو کے صحیح شو پر گوگل کی شو کے پر خلق ایدل تو بر سر بانے وار کئی پل ویب سائٹ لکھ گوگل ڈاٹ کام وار کے فیس بک ڈاٹ کام وار کے وغیرہ یوٹیوب ڈاٹ کام وار کے ناغا راش اندہ غشان بس تا ویب سائٹ ہم پر سرچ کی شو کے گروہ پبلش پہ کے ردی دگینا صحیح شو کراس ہے کے نور ویو تزی دلتا پیج ارسا کریٹ کو نو تاز بٹول لما کرا پبلش ہوا ہی سیدی بیتا شن لا پبلش پا ہوا ہی او دلتا بخپل ڈومین سالیٹ کئی صحیح شو لکتا دلتا ورکو محمد آفسم ایجاز صحیح شو کرا چرتا سرچ پا کم دا ڈومین سا کرا چرتا ایویلیبل نو نلتا ما تراوالی صحیح شو نو پا ویبلی ڈاٹ کم دا پری ڈومین وی سب ڈومین پری ڈومین وی دا پروپیشنل ڈومین چکم دے جیتا بتا سو روپائی جمع کوئی اگر ڈاٹ کام والا دا دے نو دا چوز کا اور روپائی با وار کے ون ایئر دا پارا صحیح شو ٹو ایئر تھری ایئر الت پکی وی او کچر تت بل زین ڈومین اخ لئی نو آغم تاسو دلتا ورکا ولی شی مخ کی طریقہ رازی
.com.org دا موجود وی صحیح شو زمو چې نه ز فل حال روپی نه ور کوم .com نه یوز کوم ز پری ډومین یوز کوم نو دا ده دا اویلیبل ده محمد ابسمیجان .weebly.com دلته به تاسو خپل ویب سایټ نوم ولیکئ دا به سرچ په وای دلته به دا راشم دا به سلیکټ کما او کله دا ز سلیکټ کم یو سب ډومین زما سلیکټ شو سره محمد ابسمیجان .weebly.com او دا به سکم ډن بکم دا نو زما ویب سایټ ګوګل ته وختو صحیح شو دې دغه ګوګل ته وختو دا به اوپن کم اجازه کله اوپن کما نو اپگریڈ پلین کی مطلب دا ده چې تر روپی ور کې وځي کی پوټر او ار سب په خپل غوړل پرې شو نو دلته زما ویب سایټ دا ده چې ښکارې دا ډو ډاٹ کام ډومین شو محمد افسمیجار ډاٹ ویبلی ډاٹ کام دا پیج رااله صحیح شو دا بای ډیپارټ پیج رااله دا پیج بزال لری کوم نور به ایڈٹ کوم او دلته به ز خپل لوګو نیم راولم دا به خپل ایڈ شوی دا چې ما کم تیم واغستو پاغي کړاله دا صحیح شو او دا ټول دغه ده دا دا دما پوټر دی ټیک تا دا دما ویب سایټ شو اوس په دا ویب سایټ ز مکمل چینج کوم پس سره په ډرګ اینډ ډراپ سره دا دما دغه شو ویب سایټ شو محمد افسمیجر ډاٹ ویبلی ډاٹ کام ډرګ اینډ ډراپ سره نو ټول لمر کې بزاول یو پیج کریئټ کوم په کې ودا زنده تاسو ټول ډیسکس کما د دې پوری صحیح شو چې دا ټول وشي نو بیا به ان شاء الله خپل ویب سایټ مزید بوزو او خسته کوو به صحیح شو ها نو دا وز زمون چې دی کنه مین ڈاٹ پی ایچ پی تراله صحیح شو وجہ کہ وزر زمون سائٹ ایڈیٹنگ دی وجہ کہ بس صرف تاسو ایڈیٹنگ کوئ صحیح شو ټول لمخ کہ وزر خپل ویب سائٹ کوم چینج کم ویب سائٹ نوم بزور کم دلتا محمد افسام اجاز صحیح شو دا ما ویب سائٹ نوم شو پر دین علاوہ دا پیجز دی ہوم مائی ورک اباؤٹ کانٹیکٹ دا خپل راغلی دی دا بنوی پیج ہوم کریٹ کول دبر ریپلیس کو صحیح شو ریپلیس ایمیج نو کتا د کمپیوټر نه راولے او کری ایمیج یو آر ال نه راولے دبر کمپیوټر نه اپلوډ کم صحیح شو او خو اس اون دی پکچر با اپلوډ کم دا ب نیٹ والے صحیح شو ټول غره دا ټول پلیټ فارم چې کم دره په نیٹ چلیږي دا چې کله اپډیټ شي چې دا به ختم شي دغه په ورو ولېږي دویم دا سپیسر به کې ورکړ نو سپیسر د سره پاره د سپیس ته ورکول لپاره دلته بر خپل مطابق لیکل کولای شي دا تاسو ډایرکټ چینج کولای شي دلته دا پکچر ذکر رانغه چې دا نیټ سلو ده زمانه ذکر رانغه ټیک ته دلته خپل اباوت ولیکي دا بٹن هم چینج کولای شي د نوم ورکې لرن مور په دې ولا بل سمور کولای شي د ټیکست چینج کولای شي د الاینمنت کولای شي لینک کولای شي په دې ویب سایټ کې تاسو دن نشي ده مکمل چینج والے کولای شي چینجز کولای شي صحیح شو نه دا ټول چینج کولای شي پر دې نه علاوه په کې فار ایگزامپل لنت بدا چینج کم از دا لیکل چې کم دي نو دلته تاسو خپل ټیکس هم کریئټ کولای شئ ته چې نه ز خپل ټیکس ورار چوم نو دا ټیکس په ونی صحیح سی دلته به ډرګ کې په دې ځای کې صحیح شو او په دې کې به تاسو خپل لیکل وګی صحیح شو نو دا ټیکس تاسو دلته مور وار چوم دلته به زول لیکم یار محمد افسم اجاز تل د خپل اکارډینګ صحیح شو خپل ویب سایټ کریئټ کول خپل ذهن مطابق دې نه علاوه دی الائنمنت دی لور کولای شئ بولډ کولای شئ دا لیکلو انڈرلائن کولای شي الائنمنٹ سینٹر ته وړه سینٹر ته کا د دې نه کلک ورکې دلته تاسو دا چینج کولای را چینج کولای شي د دې نه علاوه نور چې بدی کم دین او هغه تاسو تخکاری صحیح شو بدی پیج کې ورزلې کې په هوم پیج کې د هوم پیج نه علاوه ته بل پیج ته هوم تلې شي صحیح شو او مکمل هر څه چینج کولای شي بدی کې لوګو مرار چلے شي لوګو ټیکس او لوګو دا لوګو ورار چنه په لوګو به کلک کړي لوګو بدی بیا کې دغه ته وړي صحیح شو کنه نزایم چې نه ټیکس صحیح ده صحیح شو نور تاسو لوګو هم ورار چلے شي دلته خپل نوم نه هغه مزه کوي دا پبلش کوي پس ما کې مت څه چینج والے وو کو بری ویب سایټ کی دا وب پبلش شي ګوګل پر مین پیج باندې بوله کې دا وب اوپن کوي صحیح شو پنی یو ټیب کې به دا اوپن کم زما دا یو آر ال له محمد سمیجار ډاٹ ویبلی ډاٹ کام ٹھیک تا نو اوس پچې دلته تاسو ویب سایټ راشي چون کې پاکستان ده او بیا به کې دیر ده نو نیٹ انتهائی صحیح نه ده صحیح شو نو دا به ټیم اخلي پر دې نه علاوه ما خو یو ټیکس راوړ شو دا تاسو ولیدو و دا ټیکس هم تاسو استعمالولای شئ صحیح شو دا ټیکس مطلب پیراګراف غونتی صحیح شو کچ لیکلو والی
So that text ta istemal hole shi khadira ilawa image watar arche hole shi for example da image channel e pakar de chi bulb watar drag and drop ke sai shu drag kai hota no da watar drop kai dal ta da image aw di image ki bas gwaadi uploading ba gwaadi agam da sa da san upload kawai da gallery na ba sab picture watar upload kawai sai da kala picture upload shin dal ta bas si website ban da image ra shi ta stakhkari khadira ilawa gallery sara par da no ka charta इमेज न गवाड़े अवे ची जमा पे वेबसाइट के डेर ज्यात इमेज शोशी फॉर एग्जांपल यो पूरा गैलरी दी शोशी आगे की बतासू डेर ज्यात इमेज सेलेक्ट करवा शी ठीक था ना नो मा द्री इमेज सेलेक्ट करा नो द्री इमेज पे गैलरी करा दी सिंगल इमेज ना वो इमेज द सर पार दे दादा सिंगल इमेज द पार दे गैलरी कले ची पल वेबसाइट टा डेर ज्यात इमेज इम्पोर्ट के देर इमेज एक्सपोर्ट इम्पोर्ट के मतलब देर वा लेगे सही शो तो दागे दफार अभी यूज की गई गैलरी तदीन इलावा स्लाइड शो मशता स्लाइड शो बस अकार कई नो स्लाइड शो रसर पा रही था स्लाइड शो चिरे कल तासू वेबसाइट के लिए दिली अगर पिक्चर दिस जीराजी पस्टाइल की जीराजी ना आगे दफार स्लाइड शो ही इमेज या ऊपर स्टाइलिश करा फॉर एग्जाम्पल ड्रेक को मदा स्लाइड शो सही था दा स्लाइड शो थंबनेल वाला दा नंबर्स बे संग गई दल तो बे किसी नंबर शो किएगी इमेज बे शो किएगी या सैंपल स्लाइड शो पकार दा जे मच न लान दे बे की बॉटम की पिक्चर शो किएगी सही शो का ना जब दा यो सेलेक्ट कम दा बस सेलेक्ट के दा बस नख कारी दा कंटिन्यू बटन कंट्रोल बो नि सही ओ दा माउस व्हील बटन बे सी कम के मतलब शायद यार दी देगी ना सेटिंग औ दा ही नहीं दा जूम दा बलक वोड़ो के दा बटन बखकार शो तब बदा कंटिन्यू कई सही शो कर स्लाइड शो पल वेबसाइट किया ले वजह कि वो पिक्चर गाड़ी दस बहुत पिक्चर अपलोड कही सही शो ओपन दब अपलोड शी नेट पर गाड़ी नो नेट पर लाजिमी ठीक था ददी ने अलावा दी तब स्लाइड शो बहुत मजेदार पर स्टाइल की तसु ददी एनिमेशन हम चेंज करवा ले सही ठीक था ना यो पिक्चर पर कम स्टाइल की लेफ्ट जी राइट जी ना पिक्चर दासू इम्पोर्ट करवा ले दिन अलावा दी तो कैप्शन वरार चो टेक्स हम वरार चेले सही दी स्लाइड शो दी पिक्चर था मतलब लांदे वदल तखेस्ते लिख शवे छि दा सोकते मोहम्मद अफसाम इजाज दे ठीक था दल ते दा टेक्स्ट बदी के वोली कई छि सा सोकते इ टेक्स्ट दा से होगा नरी तो टेक्स्ट हुआ छि जेने इलावा दी त कैप्शन हमारा चले छि वो लोकेशन मतलब से हो को औ दा से हो को दलता न सा स्लाइड शो बदल ते क्रिएट छि औ पिक्चर छि बगे सुमरे दिया बरा छि लके दारे रागलो सही शो उदा चुन की माँ से पक्का पेज बांधे वो कोदी दे बिल पेज पका रही ना इंशाल्लाह उस तक पल वेबसाइट के मुंगा वार आर चो सही हो दस स्लाइड शो वगैरह पिक्चर भी के रवान सही था कना नो स्लाइड शो मो शो सर पा रही मेप और ज्यादातर खलक पख पल वेबसाइट की मेप वार आर चाहिए सही शो राजाबाद नेमा दीज की नेमा नो आगा मेप बदलता और वार चाहिए मतलब ड्रॉप पे कही दलता अब आगे मेप की बतासू ब्याह पल सेलेक्ट कई सही शो द सेंट प्रिंसेस को मतलब यूएसए ही राड़े ले देने तो पजे कि पाकिस्तान सेलेक्ट कई नो मैप तदीरा पा रही थी वेबसाइट की अगर खल को तब पता होले कि चिदार कमजोर है और प्लान के अगर कमजोर है सही शो द वो सीट अप शी कल सीट अप शी नुमा तब वही कि दगर पाकिस्तान के दी देना तदीरा वेबसाइट चलेगी यदि नहीं लाओ कॉन्टेक्ट पम दसर पा रही कॉन्टेक्ट पम से कम दे कनर दीर पा रही कचर तो मुंगा पेज सेलेक्ट कवल गुआड़ू द कॉन्टेक्ट पम जरा बदलता और ड्राप कमा ये बदी के फील्ड राजी सही शो नेम द चा सर है लास्ट नेम है सर ई मेल सर कमेंट मा तो सकवल गुआड़ी अगर सबमिट कवल सवाड़ी जो डायरेक्ट अब कॉन्टेक्ट पम दे दे पा रही सही शो कना यदि नहीं लाओ न्यूज लेटर पम हम द कॉन्टेक्ट पम पशान कार कई सिर्फ पे की डिफरेंस लेगी सही शो डेर डिफरेंस पे की नहीं दग अलग पे डिटेल सही था और बल चिकमी द न्यूज लेटर पम पर की यो सो ऑप्शन सी तो गोर न्यूज लेटर पम और कॉन्टेक्ट पम लग डिटेल ही कॉन्टेक्ट पम और न्यूज लेटर पम चले शॉर्ट ही और लगे ई मेल पे की बोले को सब्सक्राइब द पा रही उसकी या पाप आप छिपा स्क्रीन आ जाए आगे द पा रहा सही शो दा बोस द वेबसाइट पब्लिश कमा पहले दादा पब्लिश कम द वेबसाइट नो दा हर सब सेव शी दा खा मा खा पब्लिश कोई पखपल वेबसाइट के जी सुमरा चेंजेस कोई सुमरा एडिटिंग कोई नो पब्लिश बटन दो बसे वो हाई सही शो ये पब्लिश बटन में सितास हुआ है नो ब्यावर सितास हर सब सेव शी अवलल तब गूगल तरह शी सही शो दा वेबसाइट जमा यूआरएल ले दा तासुख पल सेलेक्ट कोले शी
فار اكزامبل ته د خپل ویب سایت نوم ورکولی شي، چا په څه نوم باندې ویب سایت جوړوئ هغه به دلته ورکوي. نو دا وګورئ، دا زما هغه نوم راغی، انجینیر محمد حسین اعجاز، دا هغه پی ایچ ڈی، او دا چې زه یې څه ښکته راکوشم، ما دې سم اخیستې دا هغه پکچر دی. وګوره دا سلایډ شو مې اخیستې وه هغه ده، او دا زما هغه نوم شو، دا به ډیټیل وي. دا پکچر مې اخیستې، یو مې دا پکچر اخیستی و، دا مې ګیلری اخیستی و، ګیلری کې تین چار پکچر مې صحیح شو. د دې نه علاوه دا مې هغه میپ اخیستی وی، میپ ٹھیک ده. د دې نه علاوه دغه دی نیوز لیټر سبسکرایب، نو دا هغه نیوز لیټر پام شو، او دا زما هغه ایمیل شو دی کې تاسو څه لیکئ هغه سبمیټ کړئ. څه کوو نیکسټ کار به کوو، نیکسټ پکې څه دی، نیوز لیټر پام شو، بټن بټن د سره پاره ګوره، کله یو ډاونلوډ بټن ته ورار چې یا څه ډاونلوډ کول غواړي، نو د هغه ټول لپاره مونږ بټن یوز کوو. صحیح شو، ډاونلوډ اپشن به کې ورار چو. د دې نه علاوه بٹن مونږ تھرڈ پارٹ ایپس راولو کنه لنکس، او دا غی لنکس په بٹن کې ورچو، بٹن باندې کلک کو سه ایپس ډاونلوډ کو، نو هغه تاسو په دې بٹن سره کولای شئ. صحیح ده، تاسو پوری دا لوډینګ نه ختم شوی، دا بٹن نه راغلو، دا زیو تاسو ته بنوي وس کولاو شو. نو دا بٹن در دې بٹن تاسو نیم هم چینج کولای شئ. نو نیم دلتا د دې له ورکو هوم بٹن د فار ایگزامپل، نو الته نوم چینج شو تاسو تخکاری یدینه و بٹن سټایل، بٹن ٹیکسٹ بٹن مطلب پل دی پل شی، یا نا نا ٹرانسپیرنٹ ٹی وی، یا بارڈر دی وی، آؤٹ لائن بٹن دی وی، یا بوکس بٹن دی وی، مختلف بٹن ٹائپ سے صحیح شو کنا. سنگ جی تاسو پر لینگویج کی التا پر HTML CSS او دا غشان سم پروگرامنگ لینگویجز دی پائی کی بٹن کریٹ کو نو دلتا تاسو پری در کی ویب سائٹ کی صحیح شو دی تا لینک سم ورار چلے شی کی دا ویب سائٹ یو آر ایل وتا ورار چو یونی پاپ رپورٹ ریسورس لوکیٹر، یا نا سٹینڈر پیج، پروڈکٹ پیج، بلاگ پوسٹ، فون نمبر وتا ورار چو چو بیا بری بٹن باندې کلک کین فون نمبر تبزی فائل تبزی ای میل تبزی تاسو د دې ځګنا صرف بٹن کلک کوي دلته دار سب فنکشنالیټی تاسو لدار کوي د خپل انوایرنمنت مطابق تاسو دا ایډ کولای شئ د خپل ویب سایټ مطابق. د دې نه علاوه دا پیج دی کنه، نو په دې پیج باندې کلک کوي، د دې پیج سره بدلته ویو انټری را شي، پام اپشن برا شي، دا هم تاسو ایډیټ کولای شئ. صحیح شو کنه، کانټیکټ پام له نوم ورکوي، ای میل به کې چینج کوي، ګوګل کیپچا وغیرہ هر څه تاسو دا چینج کولای شئ. زو نیکسټ کم د سری به کې نیکسټ کانټیکټ نیوز لیټر دا ټول وو شو ایشو وس هم غرا شو. امبیډډ کوډ، امبیډډ کوډ د سره پاره ګور دستا سره الریډي کوډ وی صحیح شو، یا د بل ویب سایټ نه تاسو الریډي ویب سایټ راوړی بری خپل مطلب د یوټیوب نه ویډیو راوړی او دلته شو کول غواړي صحیح شو، دا امبیډډ کوډ دغه لپاره، یا خپل HTML کوډ به کلی کی HTML فار ایگزامپل H1 ٹیگ سو HTML کوډ تم صحیح شو، یعنی کی میں H1 ولی کو دا هیډر دے H1 او بری کی زو علیکم سلام، دا به هم بس الت سشی سیو بشیدا دار سلام پکې راغی. نو امبیډډ کوډ دا ده کچرته ته د دو سنه غواړ خپل سره جوړول غواړ، نو هغه د پاره به موږ امبیډډ کوډ یوز کوو. یعنی نه لاوس سیکشنز دا به کوس نه وی راغلی صحیح شو، سیکشنز پکې نه وره سیکشنز کا دور وار چومه، نو دا مختلف سایډونه تعالی درکې صحیح شو، ګیلری سیکشن، کانټیکټ، مین او پیچر او ټیم، نو دا مختلف سیکشن دي استا ته څنګه غواړې صحیح شو هغه سیکشن به کېټ کولای شي. ډیوایډر د سره پاره د دوو د لکه هوم بټن دا یو سلام یو ټیکست دی، دوه په منځ کې یو سپیس ورکې، نو دې په منځ کې یو ډیوایډر پیس کې ډراپ پکې دلته، نو دې دوه په منځ کې و سپیس پیدا شي، اې دې سپیس پکې راغې، نو ډیوایډر د لګې لپاره سپیسر فار ایگزامپل یو هوریزنټل سپیس ورکې نو ډیوایډر به یوز کې، او که ورټیکل سپیس ورکې نو بیا به سپیسر یوز کې، کله کله دې دوه په منځ کې سپیس ورکې نو دا به سوي دا به ورټیکل سپیس وي صحیح شو کنه، ورٹیکلی مطلب یو غټ سپیس پہ وی، نو هوریزنٹل او هوریزنٹل مطلب دوانه هوریزنٹل یو ورٹیکل هم ورک کولای شي بل صرف هوریزنٹل ورک کولای شي. یدی نه علاوه پی ایچ ڈی ویڈیو ته امپورٹ کې خپل ویب سایټ ته، اڈیو ته امپورٹ کې، نو دا دوانه د زیړ نشان چې په سم وی دا دي ته وی پرو، پرو مطلب دته چې روپې کله جمع کې اپګریډ واله ردی ورژن واله پرو، نو دا کسٹمایز به ختم شي، دا هم د پریشي دا دوا به هم پریشي صحیح شو کنه، نو ویبلی ته روپې بیا جمع کې. یدی نه علاوه دلته به سکرپټ ډاکومنټ، سکرپټ ډاکومنټ سره پاره کې دلته زدا پیس کم دا سکرپټ ډاکومنټ، نو په دې کې به تاسو خپل ویب سایټ کې پی ڈی ایف بوکونه شو کوي یا څه شو کوي، اپلوډ فایل لري دغه نو د فایل اپلوډ کړي، او تاسو ته به دلته سب د فار ایگزامپل سی ایس ای پروپوزل سی اون سیمسټر د مایو ایم ایس ته، نو دا که زه اپلوډ کوم دلته نو دا فایل به تاسو ویب سایټ کې الته شو شي صحیح شو کنه، نو تاسو په دې سکرپټ ډاکومنټ کې خپل کتابونه هم لیکلي یا سب خپل ویب سایټ د بکونو مطابق وی تاسو وتا پی ډی ایف فارمیټ بکس هم خیا جوالای شي اپلوډ کولای شي وتا ډیپند ان یور انټرنیټ، دا تاسو په انټرنیټ باندې ډیپند کوي صحیح شو، نو دلته به تاسو
blank document te sahi shu dalta be document ra shi sahi shu da balta khalak download ka walam shi aw katalai ham shi tadi nai ra wak pal website ta youtube video ar ar che dalta be youtube drop ke sample aw be bas chalwa ke agi ta be video upload ke sahi shu kananda aw dalta be youtube video url be war ke URL बस सही फॉर एग्जाम्पल जमा पे चैनल की यूट्यूब चैनल की वीडियो दा गजल तो शो कम पक्पल वेबसाइट बानी तो द अक की वीडियो ने भाई URL जरा वालम उदल तो वेपेस कम जो दा बस सही रा बस दल ता वीडियो यदि ने वो प्लस तो सर पारी फॉर एग्जाम्पल ज्यादा तर खलक ऑनलाइन गेम ना गई तो अगर ऑनलाइन गेम ना अगर लिंक करावलो बड़ी प्लस पर लिंक की वरवार छो प्लस प्लस कम दे दा दादी प्लेयर भी जान ला वजह की अगर लिंक वरवार छो ना आगे दा गोर दा डॉक्यूमेंट शो शो है डॉक्यूमेंट शो शो नोदल तब प्लस स्क्रीन वरवार से सही शो और नोदल तब ब्याह पागस्ता गेम चिकम दे अगो ब्याह चली गरा चली गई सही शो ऑनलाइन में खलक गई यदि ने और पायल और पायल हर किस्म के दे श्री तक कम किस्म पायल अपलोड किए था सही शो नो पायल हम तो अपलोड का वाले से दादे दल तबा सके अपलोड पायल यदि लेकिन वो तो पायल रावार फिर बता अपलोड का वाले से तो पायल तो हर किस्म से अपलोड का वाले से पल वेबसाइट टपारा यदि नहीं लो प्रोडक्ट्स से सर पा रही फॉर एग्जाम्पल स्टा वेबसाइट ई कॉमर्स वाले देते हो दरास डॉट पी के वेबसाइट दे सामान पे खर्ची खलक पी अली सही शो फर्सी ओले शे अगस्त ले पीछे युदा कशन तासु बजी की प्रोडक्ट हम पल एट का वाले शे सही शो अगर प्रोडक्ट्स पर सही फॉर एग्जाम्पल शूज दी लाट्स दी कपड़े वगैरह अगर तो दलता ऐसे की वे शो का वही प्रोडक्ट्स की अब कैटेगरी से मुख्तलिफ कैटेगरीज भी सही शो कर कैटेगरीज दल तरह ड्राप कमा बड़ी की कैटेगरीज बड़ी को कैटेगरीज दस दी फॉर एग्जाम्पल द बिडलो सामान जो नाई तो इलेक्ट्रिक यो कैटेगरीज बजान लवी कंप्यूटर सामान दी सॉफ्टवेयर सामान दिनो आगे बजान ल कैटेगरी जोड़ के सही शो कैटेगरी वे इम्पोर्ट के दलता राबशी और दल तब कैटेगरी एट के बकी सही शो ना कैटेगरी शो दल तब कैटेगरी एट के रिश्ता कम कैटेगरी पकार द कैटेगरी नेम बदलता वर के दारे कैटेगरी नेम और दल तब शॉर्ट डिस्क्रिप्शन वर के दस शो दा कैटेगरीज दल सेलेक्ट की सर्च बॉक्स गोर कला जम पे वेबसाइट के ज्यादातर मुंग से सर्च का वल गवाड़ कनन वगैरह पर सर्च हुई न सर्च रे द सर्च दा सुम दलता इंपोर्ट का वाले शे सही शो नो सर्च सर पर द सर्च रागे पर की तरफ सम लिखई तो द खपल वेबसाइट लग पब्लिश कोम तब द ओपन कम द लिंक को उस पर द खपल वेबसाइट तरह से बदलते ठीक था द खपल वेबसाइट तरह आलमा तारे सर्च वस दारे रागे तो बजी के वस्ता सम सर्च कवाई का ना ना बता सब स्क्रीन राजी पर टॉप पानी ता बजी की सर्चिंग कवाल है शहीन दादे होम बांधी इंजीनियर मुंह से मिजाज रावाड़ो तो सर्च तदी रह पा रही सीखते जी पहाड़ वेबसाइट की लाजिमी आ सर्च वो शो वस ब्लैकवेट ब्लैकवेट तदी रह पा रही हो मशहूर कैसते का ना फॉर एग्जाम्पल आगे क्वेट लिखल है कि जमा पखपल क्वेट लिखल है रे आगे क्वेट जदल तो शो कवाल गाड़म नूदल तो बता सिंपल सी चलो कि रक्वेट नंबर दा रक्वेट पर शुरू होगी फॉर एग्जांपल ला पल क्वेट क्रिएट का वाला शे दा पब्लिश कई निकले दा पब्लिश और वेबसाइट दल तमा लगा वाले दे सही शो दा ओक लिंक का ओपन का वो दल ऑलरेडी लग गया तले दा रिफ्रेश कई निकले रिफ्रेश कई कंट्रोल आर पे कीबोर्ड के रिफ्रेश की कि दा बटन ही नहीं दी नाम रिफ्रेश की दल तो क्वेट आ गले सही शो क्वेट मास से लिखो दा नॉलेज सर्च कैंडल which brought light in your life in our engineer mode se mujhe black quit de raha par use ki yadi ne lo socha like zyada tar ko website ki chide pe putter the atom ki chide bottom ki to socha like kar de socha like hum sara par use ko for example sta facebook the instagram de aur wagaira linkedin de mukammal account se karan par ki to pal account dalta aur arche le she dalta for example da linkedin account dalta manage icon manage kawale she dalta twitter ma select kun dalta link war war che to bya che so ke sath badi link click kai no agosta ga kam gmail search war kade age te bazi rsv pamo dam hum peeling pam me sahi chunge da ko for example quiz da para sign up da para login ya khul kun detail jama ko la para ya for example what is your name ya what is the purpose of software engineering software software engineering da gele par bya log email ar sawar ko le she sahi sho kanu da rsv pam de gele par ai tani ne ilawa survey ar sara par for example survey ke ta pakpal website ki che for example da survey ko che keno agat ta so badi bani ko le she ya nor survey da kul survey aga
جوجل اند ادسنس اکاؤنٹ دا تیار مونږ دلته ډراپ کو بلې کو تاسو جیمیل در کی هغه جیمیل په کې لاګ ان کې اټورایزو او دلته بس تاسو ګوګل ادسنس اکاؤنٹ اوپن شي چې ګوګل ادسنس اکاؤنٹ اوپن شي نو تاسو دلته خپل ایډز په دې ویب سایټ باندې چلولای شئ دلته به اپګریډ کړئ چې کله م اپګریډ کو دلته روپیه مورکر ډاٹ کام ډومین هم واغستو واستنګ هم ولو کو نو به تاسو کوئ په دې باندې ایډز کریئټ کړئ دلته کې ګوګل ادسنس او بیا تاسو په خپل ویب سایټ نو روپی هم ګټلای شئ صحیح شو هغه روپی به تاسو ته ملاویږي د دې ویب سایټ نه د دې نه علاوه اخرنه یو او لاست کوکیز او پی ټی او کوکیز دې لپاره دا کې موږ یوز کول ستاسو ویب سایټ بدلته سیکور شي صحیح شو بس کنیکشن سیکور دی کوکیز ان سایټ ډیټا نو سب سمره ډیټا چې دا هم پکې سٹور کیږي ستاسو ویب سایټ به سیکور امي او خلق په پی یقین هم کوي صحیح شو کنه دا غیر لپاره دلته دا کوکیز یوز کیږي دې نه علاوه شارٹ ٹیکسٹ باکس ورا چې لارج ٹیکسٹ باکس آپشن بٹن ڈراپ ڈاؤن بٹن چیک باکس فائل اپلوڈ ای میل نیم دا وغیرہ د سمره سیزن چې دا تاسو باندې کې اٹ کولای شي کنه د ایڈسنس اکاؤنٹ پوری کار مونږ وګو صحیح کراس کو سپد دا کم سي چې ما غوښتي دي کنه دا بس ډیلیټ کم صحیح شو او دا بس جز د وس پر ویب سایټ جوړول شروع کو صحیح ده کنه نو دا بل ډیلیټ کو صحیح شو دلته وته کراس نشان راځي کم څه چې ډیلیټ کوي آی تای دې کراس نشان راځي دا ډیلیټ په وای ختميږي وا ریموګم انو دا به ز پبلش کم صحیح شو ما هر څه کم سي میسه می چې دا کړیو هغه می ریمو کړل صحیح ده اس په دغه اوپن کم دا لینک دلته دا لینک سما یو آر ال د ویب سایټ راغی دلته ټیک ده اوس په دلته چې ده خپل ویب سایټ وګورم چې دا څنګه ښکاري زما ویب سایټ تاسو کتئ شئ دا د ښکاري سرچ دلته دی دا به سرچ پر رایټ وي سو یا د خپل تم ټیک ته په دالي کلب چینج کو د دې نه علاوه دا لاندې بیک گراوند او د دلته تاسو خپل د ویب سایټ نوم ورار چلی شئ صحیح ده کله ته انجینر مو سم اجازه ده نو دلته تاسو خپل ویب سایټ نوم لیکلی شئ خپل نوم لیکلی شئ دلته خپل نوم ولیکئ صحیح شو او دا هوم مای ورک اباوت کانټیکټ دا بٹن هم ټیک دی نور اخلی نو هغه به مونږ وس ان شاء الله اخلو صحیح شو نیکسټ نو دا کار وکړو نو ټول لمخ کې به وس پل ویب سایټ ډیش بورډ ته ځلار شمه او ټول لمخ کې ودا نوم چینج کړو صحیح شو دلته به ولیکم دا هاي مای انګلیزی او دا ټکی ولري کو پل ټکی به راچو آی ایم اپ سم و د دې لیکلو کم ټیکسټ چې دا بورډ کولای شي ته بولډ ښکاری که بولډ نه ښکاری دې صحیح دی اټالیکو انډرلاین او د دې سایز غټه کچي صحیح دا ته کولای شئ تاسو ټول د دې علاوه د دې کلر چینج کې کلر یې چینج کولای شئ دا به پبلش کړم ریفرش پکم دا لیکل به چې کم دی هاي به دا مکمل به دا صحیح چینج شي دا تاسو لیدې شئ دا چینج شو دا لیکل چینج شو ا نور به کې څه کول دي او دا پکچر زو دا لاندې بیک گراوند پکچر چې کم دی راغت خو دا هم تاسو ټول څه کولای شئ چینج کولای شئ صحیح شو څنګه چې دا لیکل چینج ولا نو د دې چینج کول لپاره وسه کو دا سپیس رینل ته بیگ سپیس ار ډیر غټ ور کړي او دا سرچ چې کم دی دا سرچ تاسو هم او سی هغه کولای شي الائنمنت کولای شي صحیح شو دا به ز رائټ تر اوړم دا الائنمنت دې دغه نه دا سرچ کیږي سرچ په کلیک کړي سرچ سرچ هم کلیک کو دي سي دلته بیگ دا الائنمنت او دا سرچ نوم هم دا دلته چینج کولای شي دا چې بیگ کمپلیټ اورډر ټایپ ورکو نو سرچ هم ټیک شو صحیح دا سرچ وشو اوس په مونږ خپل ویب سایټ ته راشو دا به ریفرش کو صحیح شو چې کله ریفرش کو نو سرچ پر رائټ طرف ته لاړ شي صحیح شو بر کوم وګورم دا د دلته دلته شو صحیح شو الائنمنت په لومه ورکو د دې نه علاوه دا لیکل امر له صحیح شو په هوم کې هوم دومره اډیټ شو هوم پیج اډیټ شو وس راځي دی مای ورک دا مای ورک هم سلګ لکشان اډیټ کو دا پیج صحیح شو نو مای ورک پیج کې وسی تکار چې مونږه کړی هغه به صحیح شو پروجیکټ سم کریئټ کړی پارت فولیو کې هو مای ورکس لازمی دی صحیح شو نو دی ایڈیټ کول لپاره بس چل کو بل ډیش بورډ او ډیش بورډ کې مای ورک پیج وو هو دلتا صحیح شو دا ډیش بورډ دی ټول نو مای ورک په وو دا مای ورک شو نو دلته دا لیکل تاسو چینج کولای شئ دا به صحیح شو دلته بوس لغه ورور شو مطلب ایپ سم ډیولپ کړی هغه خپل دلته ورار چیل شو پلیټ فارم انتهائی نیټ والی نو ورډپریس ډیر مخ کې دی ورډپریس شو ویکس شو هغه ډیر مخ کې دا ډیر پاپولر نه دی لکه ډیر خنه دی صحیح شو نو هغه مخ کې دی چون کې زمون ورک پدی کې نه دی کې زکه کار کو او زه به اوس یو ویب سایټ تلاړ شم محمد افسم
ijaz.weebly.com दम अप वीबली बाने क्रिएट करे रे तकरीबन 2019 की नदीना बस अखपल डेटा रावलम दल तबे वर पेस्ट कम सही शो अल तैयार एप्स थी सही शो बस यार एम आई वर्स नु यार एम आई वर्स एम आई सीस ई एप दा दम वेबसाइट दिस वेबसाइट आ सम क्रिएट के वाले शेरा सोशल आइकंस दे दल त नेम दे द लोगो द तासी ने दिस लोगो मोरा चले शे नुम साद नुम देर मजा कई सही शो नु दल तबे कम द गदे कना द माई वर्स जब दागी तौर वार छो सही शो دی ویب سائٹس نواخلا او دا ټول بس کم کاپی کم بدلته وی دی ویب سائٹ په دی ایم ای او ورڈز کې چیرې ودی کې ویب پیس کم صحیح شو نما پیس کړل دا دی نه علاوه ډاون لوډ بٹن کپ کې دلته ور کوندي ته لیکي ایپس کا ډاون لوډ کوي سو کنه نو ډاون لوډ بٹن ډاون لوډ صحیح شو دی نه ډاون لوډ کولای شي او پکچر د پاره وښتلو کول ته به خسته دا که پبلش کما ولته سلیکشن دروخه زه ریفرش کما او رابشم دی مای ورک پیج تا بدلی کی ما کار کو کنه مای ورک پانی و کلک کم او مای ورک کی بوز دل ته سی ای ار ایم ای ورک دار راغه دا ما غ ایف سلی کل ور ور چله دل تراله سیدا او دل ته بغ ڈاؤن لوڈ بٹن بری ونی سو کلک کی نو سی چل بوشی وس خود دل ترا دی پیل حال گیٹ ان ٹچ تا او دا و مونګه ڈاؤن لوڈ لنک پر بک ور ور چو نی بیا ایپ ڈاؤن لوڈ کی گی می ای سی سی ایپ او دل ته بخم دی دار د ایپ سی او سلائیڈ شو ور ور چو یا پکچر به کی مزیدار کاری نو غیر فار بس چل کو بدل ته برا شو او دل ته تا سلائیڈ شو کاری کنه دا سلائیڈ شو بدل ته سکی پیسٹ کای او پدی کی بجے سیمپل لا یو دا نمبرز والا دا او یو دا بر ب پکچر یو لاند بغټ پکچر شو کای یو دا دا صحیح جو کنه نو مونږه بدا سلے کو کنٹینیو نو یو خدا او دینه وو ته پکچر سکو اپلوڈ کو چون کی پکچر زو سنشتا بر دینه ڈاؤن لوڈ کو صحیح ما پکچر ٹول ڈاؤن لوڈ کر اس پر ٹول سکم اور ڈاؤن لوڈ نہ اپلوڈ بے کم تقریباً دادی او دادی صحیح شو دا بزا اوپن کم دی سلائیڈ شو تا دقل تا دا وی بی بلی جی کم دے و کم زے کی چیرے دقل تا ٹول ڈیٹ استا گلی را رازی صحیح دا کن کم پکچر چی پدی کی موجود وی آل رڈی نو آغم دل تا ردی زکی نرازی کلی چی پوٹو استا سکے ایٹ کے سلائیڈ شو گز پوٹو سیٹ کی گی اگر دلتا ویب سائٹ تاور شو میں باؤٹ About your page دے کنا نو دی کی بدن نبیا سچی نو آغا بدل ترا سی بل پیکچرز پراتی دی دا لکل شو یا دا پیکچرز پراتی دی دا آغا زین دارا اولڈر دا امپورٹ کولیش دا دارا اپلوڈ کی گی دی تا کیپشن زمور کولیش ما مخی دا ڈسکس کرو تا اس تا صحیح شو سلائیڈ شو بسنگ وارا ویڈیو چی گو رہی بیا کنا نو دا اپل واس پل تیز کئی صحیح شو پاس کئی واس ساوز پرسنٹ وارا سوی کبیا مروی نو دا ہیڈ فون نو آغا یوز کئی صحیح شو تا اس تا باواز بیا سپائی وګوره دا یاد ساتئ وره چې کله ویب سایټ په ویبلی باندې جوړوئ نو نیټ وره انتهایي تیز غواړي سلو نیټ نه غواړي بیا هم تنګ کی صحیح شو نو سبب به ورته ډېر کوئ تاسو بیا دغه کولی شئ سیټ کولی هم شئ صحیح شو ارینجمنټ والا کولی شئ نو ول دا پکچر په کار ده دلته دې راشي دا نوټ ټیک دی په دا به سیو کړم صحیح شو سیو کړم نو ولته سلایډ شو راشي دا به زه پبلش کړم په مای ورک کې دلته سلایډ شو را پیدا شي صحیح شو او کنه دا چې پیوز دے زوی په خپلالو نو به دې بٹن نه لې لېش ډیزاین هر ستر دنه نه چینج کولې شي صحیح ده دا پکچر دې څنګه اوړي نو دلته ته ایڈیټینګ ترانزیشن سټایل پیډ دے نو دا دې سلایډ کې اوړي سلایس کې دې اوړي اپورت کې ګری دا ته کولې شي ما پورت واړو ا 5 سیکنډ بعد دې پکچر اوړي یا 4 سیکنډ یا 3 سیکنډ بعد دې پکچر اوړي صحیح ده او سپیسنگ ولې سمره ورکه باټم د سمره ورکه اډوانس او دا ټول سیټینګ د خپل میز ویب سټ مطابق تاسو کولای شئ کولای شئ دا پکچر خو دا سلاید شو دا مای ورک پیج چې کوم دی کنه نو دا مکمل تور باندې څه شو اډیټ شو او دین ډاون لوډ لینک په څنګه ورار چوي نو دا ډاون لوډ باندې کلیک کوم صحیح شو بٹن ټیکسټ ته بٹن سټایل له پوزیشن دا لینک کې لیکل لینک باندې وځه کلیک کوم اوپن ان ا نیو ٹیب مطلب دار ہے چې دا زو عام نو دا ویب سائټ زمانہ ختم کی بل ٹیب تیا اچانک لاړ شي هلته هر ویب سائټ یو ار ال ورا چې سټینډر پیج دے یا پروډکټ پیج دے وغیرہ کنا نو فایل دے نو فایل هم ور ار چلے شي نو مونږ وسی چلو کوم کو صرف ویب سائټ لینک ور ار چو ٹھیک تا نو ویب سائټ یو ار ال دلته غواړي دا بل لاړ شم خپل ایپ لینک پر راولم دا ایشو دلته وسکم پیسٹ کم او دا بس کما په خپل ځای پرې دما د کټ دک کې لینک ور وولې دو او پبلش پې کلیک شو اوس په دا ریفرش کم او اوس په زو ګورم دا ډاونلوډ لینک راغلی دی او کنه دی
ایشو په دغه ډاونلوډ باندې ما کلیک کو نو اوس په ایم ای سی ایس ایپ ته لاړ شي او دلته به ډاونلوډ کوي تاسو ایشو نو دې سی تاسو لینک ور اچولې شي دا راغله د ایپ کې تاسو څه کولای شي دې دغه ډاونلوډ کولای شي نو مې چې نه دلته به کې ځای او بل پیج پلیټ کوم د پیج ډیټ کول لپاره او پیج سره شي او دلته پلس دا نشانی نه دا به وه او دلته سټینډر پیج د یو بلاک پیج د بلاک لپاره پیج جوړوي خلک په کمنټ وغیرہ کوي کیٹیگری مطلب سا کیٹیگری زپارا مطلب پاک کی نور چائلڈز وی صحیح شو پروڈکٹ پارا اوزار سب کے ورا چوی سی دو ٹولز ایکسٹرنل پیج مطلب دا بار نس لنک راوڑی او نان کلکیبل مین او بھی صحیح شو نو مگے سٹینڈر پیج ہو اور سٹینڈر پیج پر زور کم چھ مائی کوئیٹ صحیح شو مائی کوئیٹ ہائیڈ ان نیویگیشن کی ہائیڈ مطلب دلتے ہائیڈ کے کنا زین ہائیڈ کم دیم چی دلتے رخکار شی صحیح شو دلتے رخکار بشی دا دی کانٹیکٹ ندے خبر آشی ہیڈر کی بھائی ویزیبل بھی اور ایسی او سرچ ایسا رہے مطلب ایسی او دا پارا سا لنکس ورا چا جی پا سرچ کے لیے ڈیر ذر راضی پوٹر کوڈ ورا چا ہیڈر ورا چا ایسی او دا گئی سرچ انجن اپٹیمائزیشن ہے کہ دیکھو دا بزر ڈن کم اور دا بزر پبلش کم ریپریش کم نو دل تو مات نیو نو ایسی شی پیج را شی دیکھو ایدے مائی کویٹس پا نمبا نی پیج را گئی دیکھو نو مائی کویٹس کلک کم مائی کویٹس پیج چې کم دی دا ایمپٹی دی اسم پکې نشته نو چې زه کویٹس ورار چوم نو کویٹس به زه خپل ویب سایټ نه راوړم مای کریٹس دلته صحیح شو نو تاسو پیج مطلب هغه صرف طریقه تاسو درکول چې تاسو دغه دسې جوړولی شئ نیو پیج صحیح شو نیو پیج تاسو دسې کریئیټ کولی شئ دا زما کویٹس دي زه به دا یو کویٹس راواخلم دا کویٹ په دلته څه کمه زه دلته به ډریک ډراپ کړم او دې ته به دا ور چوم صحیح شو خو دا چونکې ډېر زیات پټې دا لیکلو دا به واړه کړم دلته به پبلش کړم پلش پی گئی کنټرول آر یار دې بټن نه نو دا کویٹ راغی نه زما د کویٹ والا پیج شو نو پیج به څنګه کریئیټ کوئ ما صرف دقه طریقه تاسو ته درخواله صحیح کانټیکټ کې به هر څنګه ور اچوم د کانټیکټ پیج ته رالم که نه کانټیکټ کې دلته تاسو دا پام هم ور اچولی شئ دا پکې خپل راغلی دی کله چې دا تیم تاسو سلیکټ کوئ ما چې پاور ایکس سلیکټ کوئ کې دا خپل راغلی خو تاسو دلته له دې ځای کې نه پامز ور اچولی شئ صحیح شو پامز څه دي دا دی کانټیکټ پام دا به هره دې ډیټا بیا څنګه ځي نو هغه بیا دلته راځي صحیح شو ډیټا بیس ته بهر راځي او پیج وشو تیم کا چینج کوئ نو دلته به راشي دا ډارک تاړو دا کم دغه چې دي لایټ تیم چې کم دی دا به څه ته واوړي ډارک ته به واوړي په نظر مطلب چاند نظر نه خرابې صحیح شو دا غیره پرندا به بیا دي سیخ کاری تل ته ټیم کا چینج کوي چرتا ټیم مطلب دا کم چې تا غسته ده داری خوخ نه نو دا که چینج ټیم به وې اول ته بدن مکمل دستا د ویب سایت دا ډیزاین مکمل چینج کول غواړې نو دغه زینې ته چینج کولای شي ټیم ایپس کې صحیح نو په ایپس کې تھرد پارټي ایپس سره دي صحیح شو مطلب ته د خپل ویب سایت ته تھرد پارټي سره لینک سره چې مطلب په دې کې زیات تر پرو وی صحیح شو او روپای بہت جمع کے سب کی پری ہم بھی نو فار ایگزامپل دا لنکس ہو اور سوشل آئیکنس پہ کی ہوئی صحیح شو پوٹرس پہ کی ہوئی ویب لیچے کم جوڑ کڑی کا غو ترار چاہے یا سوشل میڈیا والے چاہ جوڑ کڑی سنگ چھ پاور پریس کی پلگ انس ہی کنا ورڈ پریس کی تو پلگ انس دا گوشان پہ دیکھ کی ایپس ہی صحیح شو تھرڈ پارٹی والے جوڑ کڑی دے جنہ تاس انٹر کا والے شاہی اخپل انوارمنٹ مطابق نو دین علاوہ ہیلپ کے خوب سپورٹیو دے دا چی رہے پہلے کہ موبائل کے بعد سنگ کاری نو موبائل کی کزدہ کلک کم نو موبائل کے بعد ستادہ ویب سائٹ سنگ کاری خلقو تا اچھر تا رستہ ویب سائٹ دا لنک بارا نیسا دا خلق کر کے نو موبائل کے بعد دی سکھ کاری جسو دا ویب سائٹ جوڑا والے شئی بس صرف ویب لی ڈیش بورٹا ورزا ہی ہر سر ڈرگ ان ڈراب کی دی صحیح شو اور دا پیج اخلی پیج کریٹ کوئی دا لوگو اپل ڈیزائن کا والے شئی جدین علاوہ تاسو کانٹیکٹ فارمز او سمره څه چی اگر ډیش بورډ نه خپل اکارډینګ خپل ویب سایټ اکارډینګ څه کولای شي ډرګ او ډراپ کولای شي صحیح کچا فارم د کو نو دی ډیټا بالته دي فار ایگزامپل پس نیم پس صحیح دا سبمیټ کا مزه تو دا ډیټا ثانک یو یور پرمیشن از بین سبمیټډ چرته لاړه دا ډیټا چې د ویب لی ډیش بورډ ته لاړه صحیح شو د انو سیټینګ کې څه دي سیټینګ کې جنرال سیټینګ دی د خپل ویب سایټ مطابق فار ایگزامپل دا رستاغه ډومین دی تلته چینج کولای شي صحیح شو در سره ویب سایټ مین نوم دی شو او ناٹ شو شو کې یا نه پرسونل دی ان لاین دی بزنس ته پاره نه پرسونل جوړ کړی ایس ایس ایل انیبل دی صحیح شو دلته آیکن دی دا اپګریډ کولای شي پی ویکن نو دا تاسو په کوډینګ سره هم کولای شي کوډینګ کې فری او که کوډینګ چل نه ورځي نو دې ته روپۍ پی کوي اپګریډ کوي نو دا آیکن تاسو د ورپریس دا بره چینج کولای شي سایټ پاسورډ دی خپل سایو پاسورډ به کې سیو کې نیویګیشن او ای میل به کی سیٹ اپ کے ڈیٹ فارمیٹ لینگویج اتورائزڈ سینس ان پبلش دا ٹول سره ان پبلش مطلب دا چې ختم کا زمانہ دا سچ ان اپٹیمائزیشن کی تیرے پوٹر کوڈ ور وار چوندل کم دے کوڈنگ دل درزینو دا سیس پخ پ کوڈنگ ہم ختمیږي
او کنه روپای ولا ورکین نو غی سلام خاطر کی دا اپگریڈ پر کلک کی ہیڈر کوڈ دٹا سے ایڈٹ کول چھ ایڈیٹر نو مطلب ادی کوڈ سمڑ دغه دے ایڈٹ ایڈیٹرز دی اپ کی ایڈ کے صحیح شو ای میل انکلوڈ کے پرمیشن ولا ورک چاله دے ایڈمن پرمیشن ورک چاله دا اٹر ورک وغیرہ ممبرز پہ کی ایڈ کول چھ صحیح شو پرم سی ایس وی نا ایڈ ممبر ایڈ گروپ گروپ وغیرہ سب کی ایڈ کول چھ مائی ایپس ہوتا سو بر او پیج نل صحیح شو اقدی او بلاک چھ کم دے نو یہ پر بلاک ہم تاسو टीम कवाले से पंड से चेंज कवाले से दी वेबसाइट लकम की संपंड वर्क होई सही शो पंड्स लिकल टाइटल वाले संग वर्क होई दा टूल बटन संग चेंज कवाई दा अपग्रेड बने कसर क्लिक कमा तो अपग्रेड बतासुला पेमेंट मेटर दर के सही शो यो पाम बदर के बतासु डक होई पागे के बसा कवाई यो पेमेंट तरीका बरा से चाहिए के रुपए जमा के दस पल डोमेन मा करते शेर दी ना या आउट तास वाखले गोडेड वगैरह डेर शे वेबसाइट डब्ल्यू जेड अमेज़न ताकि तास वाखले نو هم دلتا سلیکٹ کولے شی باولے کی مدد سے طریقہ در کھولیوا تو پرسونل پروفیشنل پرفارمنس پریمیم نو مطلب دار منت لے پا رہا دے خوب دی کے فیچرز دیر دے سی وائی تے شو نے دیو جی نتا گران نے 72 ڈالر 26 ڈالر 12 ڈالر 19 ڈالر صحیح شو نو 10 ڈالر ٹول نہ آسان وی تے کچھ دم روپے چا سا نہیں 72 جمع کی جو بڑے کے فیچر کم وی صحیح شو پبلش یور سائٹ ٹو ڈومین تا تا پبلش साइट कॉल हेल्थ बची दे 110 डॉलर टोल टोटल जोड़ी गंदा होता सो कार्ड नकल छी द 1 ईयर द पार अब विद डोमेन सस्ते पर डोमेन मिला उसे सही शो www.mohammadafsamijaz.com बची सही शो वेब ले बते खत्म छी मंदी ना अपग्रेड ना दक का वाले छी तदी ने इलावा रिलेटेड कजावर कम weebly.com सही शो नो weebly.com के स्टार्स वेबसाइट टूल सेटिंग राशि यो डैशबोर्ड देना नो दलता बता से चल कोई फॉर एग्जांपल वस्ता सो हर सजा क्रास का मजा فار ایگزامپل لاہر سما سکڑ کراس کڑا او زوی ما کی نوے دا جوڑو ما دا بس بیر تا ویب لی لگو ما کنا نو تاس بسی چلو کئی دلتا با ویب لی ڈاٹ کام ور کئی نو تاس با اکل ایمیل لگے نو تاس با مین ڈیش بورڈ تا ویسی دا ویب لی صحیح شو دانے ڈیش بورڈ را گئی مین ڈیش بورڈ او کا ویب لی لگن ایمیل لگن نو نو تاس بسی چل کوئی بیا با ایمیل لگن کوئی دلتا شیدے محمد افسر مجاز پنوم دلتا کہ دمون گو گرو سی ویب سائیڈی تاو جوڑی کری تاسو پانچی ویب سائیڈی ہم دا یو ایمیل نا جوڑا والے شای یو یو دوا دری او سلورم دارے دا پبلش تے دا نور آن پبلش تے سیشو دا یو بگی ما پا 2016 کی جوڑ کرے چو دا جون 2016 کی او دا می نارے پبلش کرے دا می نارے دا می وست 2024 کی روان کرے دا وستی شروع دا بجی منزر کلک کم دا دا دی دی ڈیش بورڈ تو بیر ترازی کدا ایڈیٹ سائٹ ہوا ما نو تاس با مین دی ڈیش بورڈ تو بیسی دلتا دلتا تاس ایڈیٹنگ کا والے شای سیشو کنا یعنی نہیں علاوہ دلتا ایڈیٹ سائٹ ہوئے دقل تا بزے کدلتا دا ہوا منو مین ویب سائٹ پتا بزی ویسی دا لنک آل ریڈر کرے رہے دلتا تاسو خپل پاس کتے شی پیج ویوز 11 دی یونیک ویزٹ 1 را غلے دا پیج ویوز پر ویزٹ دلتا تا ٹول ڈیٹ آخی صحیح شو سکویر پرادکت وغیرہ آرسا دلتا نہیں علاوہ دا اوورویو دا ویب سائٹ دلتا ایڈیٹ کولے شی دلتا ڈومین آغستے شی آئیتمز تی سمرا آئیتمز دی کٹیگری سمرا دی گفٹ کارڈ سمرا را غلی دا آرڈر سمرا کے پول پیمنٹس کی پیک اپ شپنگ مطلب دا ٹول دا ویب سائٹ مطابق ٹول لگا دی صحیح شو کنا ای میل ایڈ میلنگ لسٹ کزا کلک کم میلنگ لسٹ کی سری نو میلنگ لسٹ کے چرے ماچ کم آگا کانٹیکٹ پام ڈک کڑا نو آگے ٹول انفارمیشن دی دے کی طرح دی صحیح شو کنا کانٹیکٹ پام دا دے یو را غلے دے محمد افسر مجاز پنو مو erm@gmail.com ردین علاوہ دا دا سو دا بیکراؤن چرا بلوی نی دا تا سو ایڈیٹ کا والیم شیڈی ایڈیٹ اے کا ایڈیٹو ریپلیس دلتا بل پیکچر تاسو راوستے شئی دلتا خیشو دا وستاسو ایڈیٹ کولے شئی دا ستاسو پوری دا نو دا دی کلر و دا دی ہر ستاسو ایڈیٹ کولے سی چل بو کہ گو رے دا ٹول لے آؤٹ ہے کنا صحیح شو لے آؤٹ ہے دلتا بسی چل بو کئی دا دلتا با کلک کئی او ایڈیٹ بیک گراؤنڈ بو وہیں ایڈیٹ بیک گراؤنڈ دلتا وست دا لان دینے بیک گراؤنڈ را گئے کن دا ایڈیٹ کئی یہی ریپلیس کنیم چی ریپلیس کو میں نو ریپلیس مطلب دا جی پیکچر وراد چی آگا تاسو ایڈیٹ کولے شئی صحیح شو دلتا بس بل پکچر پدی پسی راولم بدا پکچر راولم نو دا تاسو دلتا اوپن که یا دی که نورم سلیٹ که ولی شای وازی که دا خپل نور آر چه وی دی دگی نسلیٹ که وی نو هم سلیٹ که ولی شای سی شون دا پکچر دا دی راغی او انتہائی خانخ کاری صحیح شو کنن بیرتے که انسل کئی بیا ہوا ہے ایڈیٹ بیک گراؤنڈ ریپلیس ہے کئی ایمیج یو آر ایل ورک والے شے یا کمپیوٹر نہ ہم سلیکٹ کا والے شے صحیح شو نو دی سے کنا دار راضی دل تا دا تھرڈ پارٹی مطلب دا گوگل نے چیرے ایمیج راوڑے دل تے لنک پر وار چو یا گئے انسرٹ کئی
دغم کولی شي. د دې نه علاوه دلته خپلم درکوي دا دی، نو د دې نه هم یو ته سلیکټ کوي. صحیح شو. نو په دې کې ښایسته غوندې ایمیج کوي یو هغه تېر راغلی که دا یو په سلیکټ کړو نو دا راغی. صحیح شو. نو دا او دلته به ستاسو نوم ښکاري دا سیو کوي. بس که زه دا ریپلیس کړم او پبلش یې کړم. صحیح شو. دا به زه پبلش کړم. زما ویب سایټ به ایسې ښکاري ټیک کوي که نه که مزه کوي. صحیح شو. دا پکچر هم تاسو بیک ګراؤنډ مکمل چینج کولی شئ. زه ستاسو مکمل ویب سایټ جوړ شو هغه هم په ویبلی ډاٹ کام کې. صحیح شو. دا نوم شو، دا پیج شو، تاسو ته مندر خو دا سرچ شو. سرچ به څنګه ورار چوئ انجینئر مو سمجھا دا دین علاوه تاسو سوشل آئیکنز هم ورار چلی شئ. یا بر څنګه ورار چوئ دلته به راشئ دا سوشل آئیکنز نری دا به دې ځای ته ډریک کوي. صحیح شو. ډراپ پې کوي. دا پکچر تاسو بدلوئ په نه نو په دې پکچر به کلیک کوي لکه دا غټ پکچر شو. صحیح شو. دا ایډټ پکچر او دا به ریپلیس کوي. نو کمپیوټر نه اپلوډ کولای شئ خپل پی سی لیپټاپ نه. او دلته راشئ آل بیک ګراؤنډ ووهئ نیچر کې نور هم ډېر ښایسته ښایسته دي. صحیح شو. نو دا به زه والم دا به سیو کوي. صحیح شو. دې سیو یې کوي دا به ستاسو ویب سایټ دې سی ښکاري. او دا سرچ شو سرچ مې به کې جوړ کړو. صحیح شو. امیج امیج سیټنګ هم کولای شئ دلته لاندې وګورئ ډارکن پکار دی بلر څومره پکار دی. صحیح شو. بلر زوم کوئ څومره نه زوم کوئ. صحیح شو. نو دا ټول دلته راتلی شي. صحیح شو. نو زوم ختم کوي. زوم څومره پکار دی وګورئ د زوم تورے د دغه دغه نه به لګ برابر کو پیج نه. صحیح شو. نو بیا هم بدې ښکاري زوم کوي نه. په چینج ایمیج دی لیکن چینج ایمیج دا سیو کوي. صحیح شو. او پبلش چینج شوی دی او که نه دی چینج شوی نو دا به چینج شوی. صحیح شو. دا چینج شوی دی دا به کې لیکل شو. او دا چې دی بره دغه شو دا سرچ شو دا پیج شو ټولو. او دلته چې دی نو زما ټول پارټ ټولې ویب سایټ جوړ لی. صحیح شو. که نه تاسو هم دې ښایسته ویب سایټ جوړولی شئ. د دې نه علاوه دا که زه وړوکی کړم دا په موبایل کې څنګه ښکاري. صحیح شو. نو موبایل کې به دا داسې ښکاري دا موبایل کې به ایسې ښکاري ښایسته. صحیح شو. دا موبایل لپاره دی. ٹھیک شو. نو دا د ستاسو پوره ویب سایټ څه شو کریئټ شو. دا سوشل آئیکنز نه دلته به دغه ډراپ پې کوي. دلته دې نه به ډریک کوي دلته به ډراپ کوي. په دې کې بیا تاسو فیسبوک لخ خپل لینک ورکولی شئ. منیج آئیکن په دې کې لینکس ور اچولی شئ. صحیح شو. ویب سایټ شو. صحیح شو. ما کریئټ کو تاسو به څنګه چل کوئ تاسو به سیمپل چیرې خپل ویب سایټ دا خو زما ټول دغه شو. صحیح شو. دا د دې نه دا که زه کراس کم ډیشبورډ نه بیک شم نو تاسو به مین پیج ته ویسي او هلته چې دی نو تاسو د دې سایټ نه دلته چې راشئ که نه دلته به سیمپل تاسو ولیکئ ویبلی ډاٹ کام. چې ویبلی ډاٹ کام هم ولیکو په سرچ کې نو تاسو به دې پیج ته راشئ. نه دا پیج دی دلته تاسو خپل ویب سایټ کتی شئ محمد افسم اجاز ډاٹ ویبلی ډاٹ کام باندې دی. دا یو آر ایل تاسو یاد ساتئ په هر ځای کې دا تاسو په کم ځای کې مي انټرنیټ بس ګوګل کې دا ورکوئ راړئ وی خلکو ته یا تاسو ورخوول غواړئ چا د خپل ویب سایټ نو دا لینک پور کوئ. دې نه علاوه دې نه ایډټ کیږي په دې ایډټ چې کلیک کړئ ستاسو ویب سایټ ته بلاړ شي هلته ایډټ خو جی میل به اوله کې ورکوئ سائن اپ تېر کړمه تاسو ته خولي وه او د پام ډیټا کم ښه چاره ته مطلب پام کې ډیټا ورکړه پام یې بالکل سبمیټ یې کړو نو هغې ډیټا به په مارکیټنګ کې راځي. دا مارکیټنګ دی او دلته چې دی میلینګ لیسټ او میلینګ لیسټ کې دنده چې دی کم کانټیکټ پام دی هغې ډیټا به ټوله دلته جمع کیږي دنده. صحیح شو. صحیح شو. نو دا کانټیکټ پام دا مارکیټنګ میلینګ لیسټ دا یو میلینګ لیسټ کریئټ کول هم شي. دا دی کانټیکټ پام به کلیک کوي او دې کانټیکټ پام کې چا میسج کړی دی نو هغه دا دی انجینئر محمد سم اجاز میسج کړی دی. دا ول زه مکمل دا ګوګل کراس کړم. صحیح شو. بس په ګوګل واپس و خپل ویب سایټ به تاسو څنګه لګوي دا نوې ګوګل ما ولګوم دلته به تاسو سیمپل تور کوي محمد خپل ویب سایټ نوم دی دغه باور کوي یو آر ایل ډاٹ ویبلی ډاٹ کام دا زما د ویب سایټ تاسو په خپل نوم باندې غواره ویب سایټ جوړ کړئ. صحیح شو. لکه زما محمد سم اجاز په نوم تاسو څه نومې په هغې باندې به خپل ویب سایټ جوړ کړئ. دا زما ویب سایټ دا نوم شو دا پیج شو دا سرچ شو. ریسرچ کې تاسو ورسره ورکولی شئ دا هغه شارټ ډسکرپشن شان شو او دې خوا کرا شو دا ډیټیل ډسکرپشن
او دین علاوه د ما کویټ شو دلته خپل ویډیو کې جوول شي پارت پولی ویډیو او دلته بس د ویب سایټ دینو کریټ شو نو ان شاء الله تاسو د دې کې څه څه ویب سایټ جوړول شي دا ویډیو پوره وګورئ مسکیپ کوئ صحیح شو دی ویډیو ته ګورئ او اقپالو کوئ ما چې به څه سوي ما اقپالو کوئ ځکه به ان شاء الله خسته ویب سایټ تاسو کریټ کولای شئ او جوړول شئ صحیح شو نو دا ویډیو په خپل مو ګورئ ویب سایټ جوړې کړئ صحیح شو دا ویب سایټ په کار راځي مخ کې صحیح شو سو بلاګینګ کې دا غیر پر په کار راځي چا لپاره سوک جاب کوي نو جاب کې زیات تر پارت پولیو ویب سایټ غواړي یستا پارت پولیو شته کنه ټی وی الریډی شته کنه ویډیو د شته مطلب د ویب سایټ ته ارس تخپل زر اپلوډ کولای شئ دا لینک ول زر ورک به جاب کې هغه به زر زر وګوري نو تاسو به جاب هم خمیلاوي دی شي نو دې سی ویب سایټ تاسو جوړوي صحیح شو نو بری باندې ٹرائی وکړئ ویب سایټ جوړ کړئ او پری دے اس پہ کیام نشتے سے شو پری ڈومین مانی دے ہم کو خپل دعاگانو کی یاد ساتھ خپل خیال ساتھ دا اللہ امان